نہ چائی ضامنی، مردیاں تائیں دی سکھاں ساجھ مکائی او چھڈ گئے۔ ڈھلے بخت دے سائے دھپ غربت دی میرے سر تے آئی او چھڈ گئے۔ واہ۔ جنہاں مگر جہان توں ناطق نوں ڈیا لقب سودائی او چھڈ گئے، میں پھردیاں جدن آسائشاں دی چھڑی جھلک وکھائی او چھڈ گئے۔ واہ، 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 واہ۔ رہیاں راہ دی دھوڑ اچ دھوڑیاں نظراں، جنہاں ہٹنا ہا نہیں ہٹے۔ تنگ گزر دی خیر آئی زندگی دے، تنگ ہو گئے ساہ نہیں ہٹے۔ واہ، واہ، واہ۔ تھک ہار کے ناطق قسمت توں ہوئے ختم وساہ نہیں ہٹے۔ ہٹی کئی واری موت سراں دیوں آ کے، پر لاپرواہ نہیں ہٹے۔ واہ، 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 واہ۔ اوندی شکل سنجاپ اچ کیوں نہیں رہی، جیندی سنگت تے مان آہے کل تائیں۔ واہ۔ جیندے مکھ تے دھپ دی کرن وی ڈٹھیاں، لیندے زلفاں تان آہے کل تائیں۔ واہ۔ نپی رکھدے ہر دربار دی چوکھٹ، جیندے قرب دے کان آہے کل تائیں۔ اج آہندے او ناطق ناں رسوائی دا ہے، جیندے بخت دے آن آہے کل تائیں۔ واہ، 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 واہ۔ سجناں دے قرب وچ نبھے ہوئے پل لکھے جے دیوان لکھیسی۔ واہ واہ۔ لکھی جد ملاقات رقیباں دا، بہوں کجھ نقصان لکھیسی۔ واہ۔ اکھیں نوٹ کے ویکھ، اکھیں نوٹ کے سوچ اجازت منگدی۔ اکھیں نوٹ کے سوچ اجازت منگدی، اڑی جدن زبان لکھیسی۔ تیری ناطق ڈھٹھی ہوئی کوٹھڑی وی ستواں آسمان لکھیسی۔ واہ، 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 واہ۔